حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ صحابی فرماندے نے کہ جنگ خندق تے صحابہ محنت پہ کرتے سی، یعنی شہر دے آسے پاسے نا خندق کھودی جا رہی سی۔ ہن صحابی کا عشق دیکھیے گا، حضرت جابر فرماندے نے میں ویکھیا کہ حضور علیہ السلام نے فاقے دی وجہ تو اپنے پیٹ تے پتھر بننے نے۔ حضور علیہ السلام اپنے پیٹ تے پتھر بننے فاقے دی وجہ تو تے حضرت جابر رضی اللہ تعالی فرماندے نے میرے کو ریا نہ گیا، میں فوری گھر آیا تے آ کے نا تے اپنی بیوی کو پوچھیا اللہ دی بندیے ہے کچھ کھان واسطے، ہے کچھ کھان واسطے؟ تے او اگو کہن لگی کہ صرف تھوڑا جا جاؤں دا آٹا ہے تے اے بکری دا ایک بچہ ہے، ہور تے کچھ نہیں دا۔ او بیویاں بھی صبر آلیاں سی کہ شوہر دی غربت اتے بھی گزارا کر لیندیاں، تے کہن لگی اللہ دے بندے ایک صرف جاؤں دا آٹا ہے، جاؤں دا آٹا ہے تے نال بکری دا بچہ ہے، اس تو علاوہ تو کچھ نہیں۔ حضرت جابر فرماندے تو انج کر آٹا گن تے میں بکری دا بچہ ذبح کرنا تے اساں نا حضور دی دعوت نہ کر لئیے۔ حضرت جابر فرماندے نے میرے کو ریا نہیں گیا، میں مصطفیٰ کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فاقے دی وجہ تو قربان جاوا میرے مصطفیٰ نے خود فاقے رو پسند فرمایا، وگرنہ چاندے تے او پہاڑ سونے دے بان کے دنیا دی دولت میرے مصطفیٰ دے قدمہ دے آ جاندی۔ فرمایا نہیں جے میں دولت نو پسند کیتا تے میری امت دے غریب لوکاں دے کی محسوس ہوئے گا، اس واسطے پیٹ دے پتھر بننے نے تاکہ میری امت دے جڑے غریب تے مسکین ہو نا وہ میری سیرت پڑھ کے انہوں نے صبر آ جاوے، تے جے میرا مصطفیٰ نے دنیا انہوں نے پسند کیتا تو پھر اساں بھی کی ہو گیا، یہ ساڑی قسمت تے او صحابی سی۔ ہن ذرا سنیے گا میرے مصطفیٰ دی عطا، ایک پاسے پتھر بننے ہوئے نے تے حضرت جابر رضی اللہ تعالیٰ نے ٹر پہ تے حضور علیہ السلام دے کول پہنچ کے نا تے کان دے وچ عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھوڑا جا آٹا ہے تے تھوڑا جا گوشت ہے تے تسی دعوت واسطے آ جاؤ، تساں میرے گھر دعوت آ جاؤ۔ حضور علیہ السلام دے کان مبارک چے آستہ پہ آدھنے نے کہ یا رسول اللہ 100 زیادہ صحابہ نے تے اینا کھانا نہیں دا تو توانوں بھوک لگی ہوئی ہے تے میرے گھر دعوت اے دعوت کہ یا رسول اللہ میرے گھر آؤ۔ گویا کہ حضرت جابر فرماندے نے کل مست فقیران دی کلی مست فقیران دی انو عرش بنا جا آج دی رات، او کلی مست فقیران دی انو عرش بنا جا آج دی رات۔ حضرت جابر فرماندے نے میں ہولے ہولے آکھیا سونیا میرے گھر آ جاؤ نا۔ ہن میرے آقا علیہ السلام نے جدو گل سنی ہے میرے محبوب کریم نے سارے صحابہ نو فرمایا یو میرے صحابیوں اج شام نو جابر دے گھر دعوت دے، اج شام نو جابر دے گھر دعوت دے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ نو پریشان ہو گئے کہ کھانا بھی تھوڑا آٹا بھی تھوڑا ہے تے میں تے حضور علیہ السلام نو عرض کیتی سی سونے آپ آ جاؤ تے کچھ غلاماں نو نال لے آؤ۔ یہ تے میرے آقا علیہ السلام نے سارے صحابہ نو اعلان فرما چھڑیا ہے او میرے صحابیوں اج
حضرت جابر دے گھر دعوت اور حضرت جابر رضی اللہ تعالیٰ پریشان ہو گئے، کھانا تھوڑا ہے مہمان زیادہ نے۔ ظاہری گل ہے جدو مہمان زیادہ ہون تے میزبان پریشان ہو جاندہ ہے۔ تے حضرت جابر رضی اللہ تعالیٰ جدو کار گئے نا تے بیوی نے دسیا کہ میں تے حضور علیہ السلام نے عرض کیتی سی کہ تسی آ جانا تے چند غلام لے آنا، لیکن حضور نے تے اعلان سارے صحابہ چے فرما چھڑیا ہے۔ 1000 تو زیادہ صحابی سی تے سارے نو حضور علیہ السلام نے دعوت دے چھڑی۔ تے بیوی نے ایک سی کہنے لگی میرے سرد تاج پریشان نہ ہو، جیڑا لے آندہ پیا ہے آپ پہ ہی کھواوے گا، جیڑا لے آندہ پیا ہے آپ پہ ہی کھواوے گا۔ تے میرے مصطفیٰ کریم آقا صلی اللہ علیہ وسلم غلامہ دیاں دل دیاں گلاں بھی جان دے سی، فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو۔ تو میرے آقا علیہ السلام نے حضرت جابر نے بلایا، فرمایا اے جابر گل سن، جنی دیر تک میں نہ آواں تے ہانڈی اتو ٹکن نہیں چکنا، تے آٹے دیا روٹیاں پکانا شروع نہیں کرنا۔ حضرات اکرام قدر جلوے میرے آقا علیہ السلام دے صحابی ٹرے رہے، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے گھر پہنچے۔ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے اپنا لعاب دہن اس ہانڈی دے اندر ڈالیا، آٹے دے اندر ڈالیا، فرمایا ہن روٹیاں پکائی جاؤ، غلاماں نو کھوائی جاؤ، ہن کھوائی جاؤ۔ حضرات گرامی قدر حضور دی عطا سیرت دی کتاباں اٹھا کے دیکھو، حضرت جابر رضی اللہ تعالیٰ فرماتے ہیں اج کل اسی سالن کٹی جانے 1000 دیا، ایک تو 1000 تو زیادہ صحابہ سی، سارے نے کھانا کھا لیا۔ فرماتے ہیں جدو میں ہانڈی نو ویکھیا جنہ سالن پہلے موجود سی اونا ہی ہون موجود ہے، اونا ہی سالن موجود ہے۔ تو میں ویکھ کے حیران رہ گیا، میں تے گھبراندہ پیاسا کہ سالن تھوڑا روٹیاں کٹ جان دیاں، ایتھے تے برکتیں پہ گئیاں نے۔ میرے آقا علیہ السلام نے سارے غلاماں نو کھانا کھلایا، فرماندے نے جے میں ہانڈی نو ویکھیا ہانڈی وچ بھی سالن اونا ہی موجود ہے۔ مالک کونین ہے گو پاس کچھ رکھتے نہیں، مالک کونین ہے گو پاس رکھتے کچھ نہیں۔